اللہ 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 قرآن کی کہہ رہا ہے جڑے قرآن نے نماز دا حکم دیتا ہے جڑے قرآن نے نماز دا حکم دیتا ہے جڑے قرآن نے روزے دا حکم دیتا جڑے قرآن نے حج عمرے دا حکم دیتا ہے اوہی قرآن کہہ رہا ہے ان اللہ یأمر بالعدل والإحسان وإیتاء ذی القربى رشتہ داراں دی قدر کرو. پہلی وحی تو بعد جدو اماں خدیجہ نے نبی پاک نو دلاسے دیتے سن نا نبی پاک گھبرائے سن تے گھبرائے گھر آئے سن فرمایا سی خدیجہ میرے تے کمبل پا دے میری طبیعت ٹھیک نہیں ہے تے اماں خدیجہ نے نبی پاک دا پسینہ مبارک صاف کیتا تے پتہ کیویں حوصلہ دیتا خدیجہ صدقے جائے سونےو گھبراؤ نہ ٹینشن نہ لو کوئی مسئلہ نہیں اللہ تانوں کدے بھی ضائع نہیں کرے گا. پھر نبی پاک دی سیرت دیاں خوبیاں بیان کیتیاں. سب تو پہلی خوبی اما خدیجہ نے نبی پاک دی بیان کیتی انک لتصل الرحم. سونیا تسی تے رشتہ داراں نال پیار ہی بڑا کر دے تسی تے رشتہ داراں دی قدر ہی بڑی کر دے. باپ دے رشتہ داراں دی قدر کرو چاچیاں دی قدر کرو تایاں دی قدر کرو پھپھیاں دی قدر کرو خالہ ماموں دی قدر کرو سسرال والیاں دی قدر کرو رشتہ داراں نال محبت کریا کرو. اے میرے نبی دی سنت ہے قرآن دا حکم ہے قرآن دا حکم ہے. اور جیڑا رشتہ داراں نال اکرام کردا عزت کردا ہے اللہ دی زندگی چ بھی برکت کردا ہے اللہ دی روزی چ بھی برکت کردا ہے. اللہ سب نو میرے سمیت سارے نو نیک عمل دی توفیق عطا فرمائے.